فقط دید دی تمنا لے کے بیٹھے ہیں، پاویں ایتھے بہ گئے پاویں جتھے بھی بیٹھے ہیں۔ اور آپ علی اطہر صاحب فرماندے نے فہرست مسلم میں اس کا حساب نہ ہوگا، تیری یاد میں جو دل بیتاب نہ ہوگا۔ یہ پچھلے نہیں بولے کہو سبحان اللہ۔ فہرست مسلم میں اس کا حساب نہ ہوگا، تیری یاد میں جو دل بیتاب نہ ہوگا، اور ہو جائے گی زیست اطہر مگر مکمل تیری توصیف کا ایک باب نہ ہوگا، مکمل تیری توصیف کا ایک باب نہ ہوگا۔ انگ انگ نو آوے سکون لوگو، انگ انگ نو آوے سکون لوگو، تے میرے آقا دی یاد دی گل وکھیری، صبر گنبد خیالاں وچ آن لگا، اس گڑے دل شاد دی گل وکھیری، تے میری جشن عید میلاد دی گلے وکھیری، جشن عید میلاد دی۔ ایسے میرے آقا دے غلام بیٹھے گا تو آدمان ڈوگیاں لے سنتے نہیں دیکھو سبحان اللہ، پچھلیاں دی آواز پورے جو بننا تو سبحان اللہ۔ شاید ایدہ سیدہ پاویں لکھوں پر جشن عید میلاد دی گلے وکھری، جتھے میرے حضور دا ذکر ہووے، باغ لگ جاندے انہاں بستیاں، اج آنا مدینے دے چن سونے، پلکاں نال کرو صاف رستیاں، تے ہن تے سونیا دید دا جام دے دے، اے نہ سکدیاں نین ترستیاں، شاید بارگاہ مصطفیٰ دے آ مٹا کے اپنیاں ہستیاں، آ مٹا کے اپنیاں ہستیاں نو، گڑتی وچ ہے نبی دا پیار شامل، گڑتی وچ ہے نبی دا پیار شامل، نبی نبی نہ کریے تے کی کریے، چرچا اللہ کریم دیاں نعمتاں دا، او گڑی گڑی نہ کریے تے کی کریے، تے ذکر آپ دے سجنا بیلیاں دا، او گڑی گڑی نہ کریے تے کی کریے، اہل بیت دے ہو کے غلام ناصر علی علی نہ کریے تے کی کریے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری،
غازی ناموس رسالت غازی ثاقب شکیل جلالی صاحب غازی ثاقب شکیل جلالی علی علی نہ کریے تے کی کریے علی علی نہ کریے تے کی کریے آقا دا میلاد منائے گج وج کے آقا دا میلاد منائے گج وج کے پاک نبی کے نعرے لائے گج وج کے آقا دا میلاد منائے گج وج کے آقا دا میلاد منائے گج وج کے پاک نبی دے نعرے لائے سجے کھبے ویکھنا جڑا بندہ خاموش انہوں کو پڑھ تمہیں حضور دے میلاد وچ آیا آقا دا میلاد منائے گج وج کے آقا دا میلاد منائے گج وج کے پاک نبی کے نعرے لائے گج وج کے اور سونے کرم کمایا سونے اللہ ساڈے تے کرم کمایا او گلیاں تے بازار سجائے گج وج کے گلیاں تے بازار سجائے گج وج کے پاک نبی دے نعرے لائے کہ آقا دا میلاد منائے گج وج کے آقا دا میلاد منائے گج وج کے پاک نبی دے نعرے لائے خوشیاں والا جشن منائے گج وج کے خوشیاں والا جشن منائے گج وج کے پاک نبی دے نعرے لائے کہ آقا دا میلاد منائے گج وج کے میلاد منائے گج وج کے پاک نبی دے نعرے لائے اور میں جڑا شعر پڑھ لیا جو تو بعد اگر تسا نہ پڑھا تو پھر تہاڈی مرضی ہے صدقہ کھانے حسنین دے نانے دا صدقہ کھانے حسنین دے نانے دا او جدہ کھائے او دا گائے گج وج کے جدہ کھائے او دا گائے گج وج کے پاک نبی دے نعرے لائے کہ آقا دا میلاد منائے گج وج کے آقا دا میلاد منائے گج وج کے پاک نبی دے نعرے لائے اور صدقہ کھانے
حسنین دے نانے دا صدقہ کھانے حسنین دے نانے دا صدقہ کھانے حسنین دے نانے دا او جدہ کھائے او دا گائے گج وج کے جدہ کھائے او دا گائے گج وج کے پاک نبی دے نعرے لائے اور پنج تن پاک دا رتبہ سب تو آلائے پنج تن پاک دا رتبہ سب تو آلائے او نال عدب دے سیس نوائے گج وج کے نال عدب دے سیس نوائے گج وج کے پاک نبی دے نعرے لائے اور جو کہ حلیمہ دائی دی بھی بس پئیے جو کہ حلیمہ دائی دی بھی بس پئیے سب عید میلاد منائے گج وج کے سب عید میلاد منائے گج پاک نبی دے نعرے لائے لائے جبریل نے چندے نورانی لائے جبریل نے چندے نورانی آؤ سارے ذرا نوجوانوں اپنی موجودگی دا ثبوت دینا ہے آؤ سارے چنڈیاں لائے گج وج کے آؤ سارے چنڈیاں لائے گج وج کے پاک نبی دے نعرے لائے اور آ جاوے فیضان بلاوا سونے دا آ جاوے فیضان بلاوا سونے دا تے سارے شہر مدینے جائے گج وج کے سارے شہر مدینے جائے گج وج کے پاک نبی دے نعرے لائے غازی ثاقب شکیل جلالی صاحب موجود نہیں اور جتھے بھی یہ موجود ہون اتھے میں کلام ضرور پڑھنا اور یہ ضرور اس کی ضرورت ہے وقت دی بھی ضرورت ہے اور اس کلام دی ضرورت ہے ایمان دی حرارت واسطے اور غازی صاحب جڑے تساں اشتہار شائع کرائے نا اے اج نوجوان اس کی تائید کرن گے گل تساں خود انہاں نوں سمجھا دینی ساری پہلے انہاں دی موجودگی دا ثبوت لے لو کہ واقعی آوازاں قربان کردے نے پھر جاناں بھی قربان کرن گے سارے پڑھن گے ناموس رسالتی کی خاطر کٹ جائیں گے مر جائیں گے ناموس رسالت کی خاطر کٹ جائیں گے مر چادرہ جو ہاتھ کر لو ناموس رسالت کی خاطر کٹ جائیں گے مر جائیں گے ناموس رسالت کی خاطر کٹ جائیں گے مر
ہم باطل کے ایوانوں کو تیرے نعروں سے بازو بلند کرنا سکھالتے گستاخ نبی اب تو سن لے جاگ اٹھے غلام محمد کے جاگ اٹھے غلام محمد کے جاگ اٹھے غلام محمد آخر تک ہاتھ بلند ہو جائے جاگ اٹھے غلام محمد کے ہم لہو کے دیے جلائیں گے ہم لہو کے دیے جلائیں گے تیری سوچوں کو بدلائیں گے ہم لہو کے دیے جلائیں گے تیری سوچوں کو بدلائیں گے اسی کون اہل سنت کون اے ساڑھے شیر نے سارے اہل سنت کون نے ہمیں بارس علم و دین کے بازو بلند کرو جلے وارث علم و دین دے ہم وارث علم و دین کے ہم خادم عامر و ثاقب کے ہم خادم عامر و ثاقب کے گستاخو تم کو چن چن کر گستاخو تم کو چن چن کر دھرتی سے مار بھگائیں گے گستاخو تم کو چن چن کر دھرتی سے مار بھگائیں گے گستاخو تم کو چن چن کر دھرتی سے مار آئیے سارے اپنی وجودگی کا ثبوت نہیں دیتا ہر بزرگ چھوٹے بڑے سارے ہم وارث علم و دین کے ہم وارث علم و دین کے ہم خادم عامر و ثاقب کے ہم خادم عامر و ثاقب کے گستاخو تم کو چن چن کر گستاخو تم کو چن چن کر دھرتی سے مار بھگائیں گے ناموس رسالت کی خاطر کٹ جائیں گے مر جائیں گے ماشاءاللہ یہ تھے جناب محترم قاری محمد شفیع ذلی نشائی صاحب جو کہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ بے کسمنا میں نہایت پرسوز آواز میں ہدیہ عنایت پیش فرما رہے تھے دیکھی نہیں کسی نے گر شان مصطفیٰ دیکھی نہیں کسی نے گر شان مصطفیٰ دیکھے کہ جبرائیل ہے دربان مصطفیٰ میرے ہزار دل ہوں تصدق حضور پر میرے ہزار دل ہوں تصدق حضور پر میری ہزار جان ہو قربان مصطفیٰ رشتہ میرا خدا کی خدائی سے ٹوٹ جائے رشتہ میرا خدا کی خدائی سے چھوٹ جائے چھوٹے مگر نہ ہاتھ سے دامان مصطفیٰ سامعین محترم اب بلا تاخیر میں حضور صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ بے کسبنا میں ہدیہ عقیدت پیش کرنے کے لیے دعوت دیتا ہوں محترم جناب غازی ثاقب شکیل صاحب محترم جناب غازی ثاقب شکیل صاحب ان کی خدمت میں گزارش ہے وہ تشریف لائیں اور حضور صلی اللہ علیہ وسلم کی بارگاہ بے کسبنا میں گلہائے عقیدت پیش کریں نعرہ تکبیر نعرہ رسالت
जश्न ईद मिलादुन नबी। औज़ुबिल्लाहि मिनश्शैतानिर्रजीम, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। तमाम दोस्तों की बारगाह में सबसे पहले करीम आका के इस बाबरकत महफिल में, जहाँ सिवाय अल्लाह और अल्लाह के रसूल की शान के न शिरक होगा न बिदत होगी, इस पाक महफिल की मुबारक पेश करता हूँ। हज़रत अज़ीज़ वक़ार अल्लाह ताला ने कुरान मजीद के अंदर इरशाद फरमाया, इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी। ये अल्लाह ने एक मिसाल दी कि लोगों, मैंने आज तक जो भी हुक्म दिया उसमें मैंने अपनी तरफ इशारा नहीं किया। अगर मैंने कुरान मजीद में 750 मरतबा तकरीबन नमाज का हुक्म दिया तो ये नहीं कहा कि अल्लाह भी नमाज पढ़ता है। अगर हज का हुक्म दिया, अगर ज़कात का हुक्म दिया, परहेज़गारी का हुक्म दिया, वालिदैन के साथ नेक सलूक का हुक्म दिया, तकवे का हुक्म दिया, तो ये नहीं कहा कि अल्लाह भी ये करता है। लेकिन इस काम को ज़रा तवज्जो से समाअत फरमाना। अल्लाह ताला फरमाता है, इन्नल्लाह, बेशक अल्लाह और उसके फरिश्ते नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम पर दुरूद भेजते हैं। अब पता चला अल्लाह ने ये मिसाल दी है कि वो कितनी शान वाला उसका हबीब है। अब दूसरा, पूरी कायनात में आदम अलैहिस्सलाम से लेकर क़यामत की उस सुबह तक आने वाला कोई बंदा दूसरा ऐसा ना होगा जिस पर अल्लाह और उसके फरिश्ते दुरूद भेजते हो। यकीनन ये शान मेरे और आपके आका की शान है। अब दुरूद भेजना अल्लाह और उसके फरिश्तों की शान है। लेकिन अल्लाह ने आगे हुक्म दिया, मिसाल ये दी है, हुक्म आगे है, या अय्युहल्लज़ीना आमनू, ऐ लोगो ईमान वालो। यहाँ अल्लाह ने या अय्युहन्नास नहीं कहा, सारे लोगों को हुक्म नहीं दिया। जिस तरह बंदा घर में किसी को कहता है ना कि जरा अपनी फैमिली थोड़ी करीब हो जाओ, एक सलाह मशवरा करना एक काम है, इस तरह अल्लाह ने यहाँ सिर्फ मोमिनीन के लिए हुक्म दिया, या अय्युहल्लज़ीना आमनू, ऐ लोगो ईमान वालो, सल्लू अलैहि, आप पर दुरूद भेजो। चाहिए तो ये था जो फकत दुरूद का हमें जो तबलीग करते हैं, आयत यहाँ खत्म हो जाती। कुरान का मुकम्मल हुक्म ये है कि सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा, और खूब सलाम भी भेजो। इसलिए जब भी भेजो तो कुरान पर मुकम्मल अमल करते हुए फकत दुरूद भेजना अल्लाह और अल्लाह के मलाइका की शान है। वो किस तरह भेजते हैं इस पर गौर न करें, अपनी तरफ तवज्जो करें कि हुक्म क्या है। या अय्युहल्लज़ीना आमनू, ऐ लोगो ईमान वालो, सल्लू अलैहि वा सल्लिमू तस्लीमा, और उस दुरूद भी आप पर दुरूद भी भेजो और खूब सलाम अर्ज करो। यहाँ खूब इसलिए है, वसल्लिमू तस्लीमन के ऊपर दो ज़बरें हैं। उलमा समझते हैं कि जहां पर भी दो ज़ेरें, दो ज़बरें, दो पेशे आ जाती हैं तो वहां इजाफे की दलील होती है, इजाफे का इशारा होता है। अब मुफस्सिरीन और मुहद्दिसीन उलमाए किराम फरमाते हैं, अगर किसी ने दुरूद शरीफ एक मरतबा पढ़ा तो सलाम 2 मरतबा पढ़े तो फिर ये हुक्म पूरा होगा। इसलिए जरा मोहब्बत के साथ दुरूद और सलाम पढ़ो। सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह, सल्लम अलैका या। इतने सरकार के मानने वाले हैं, इतनी आहिस्ता आवाज, सरकार की बारगाह में जरा अपनी आवाज खोलो, अपनी आवाज पेश करो। सल्लल्लाहु अलैहि